جد الحسن والحسین کیڑا ہور تیرے مانگوں آقا لجپال دا کیڑا ہور تیرے مانگوں آقا لجپال دا میں لجپال ویکھے نہیں کوئی تیرے نال دا میں لجپال ویکھے نہیں کوئی تیرے نال دا چھڈ کے جہان دی قصے تے کہانیاں توڑ تاڑ سٹیاں میں تسبیحاں پرانیاں جدوں دیاں کیتیاں پڑھائیاں تیرے ناں دیاں کیڑا ہور تیرے وانگوں آقا لجپال دا میں لجپال ویکھے نہیں کوئی تیرے نال دا مکے رہن والیا مدینے جان والیا ٹھیڈے کھان والیاں نوں سینے لان والیا مکے رہن والیا مدینے جان والیا عاشقاں دے سونے سونے سینے وچ رہن والیا تیرے پاچوں ڈگے کوئی نہیں سنبھالتا کیڑا ہور تیرے وانگوں آقا لجپال دا میں لجپال ویکھے نہیں کوئی تیرے میں لجپال ویکھے نہیں کوئی تیرے نال دا میں لجپال ویکھے نہیں کوئی تیرے نال دا اللہ تعالیٰ دی حمد و ثنا آقا کل مولا کل ختم رسول تاجدار کائنات شمع اسرات دھلا حامد دے کلنا والے یاسین دیا سیریاں والے آقا مدینے والے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ببرکات دے اوپر بے حد و بے پناہ درود و سلام دا نذرانے عقیدت پیش کرن تو بعد دعا کرنے ہیں مالک کائنات سان آج دے جمعہ مبارک کا صدقہ فرما کے اپنے پیارے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دے دامان رحمت کے اندر جگہ عطا فرمائے حضرات محترم آج دا جمعہ مبارک موضوع کے حوالے کے نال حقوق العباد کے متعلق کچھ معروضات جناب دے گوش گزار کرنی ہے سر مالک کے حقوق تے بندیاں دے حقوق مالک نے جڑے سانو عطا کیتے نے انہاں دے متعلق کچھ گزارشات پیش خدمت کرنیاں نے خالق کائنات نے حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جڑا دین دے کے بھیجیا نا دین اسلام ایک جامع دین ہے جناب آدم تو لے کے جناب عیسیٰ تک جتنے بھی انبیاء علیہ السلام دنیا دے آئے نے جنیاں بھی شریعت لے کے آئے نے جننے بھی پیغام لے کے آئے نے وہ سارے کا مجموعہ بنا کے رب نے اس قرآن کے اندر جمع فرما دیتا ہے اور وہ ایمپلیمنٹ اسا مسلمانوں دے اوپر مال کے کائنات نے کرایا ہے رب نے فرمایا جڑا بندہ اس قرآن کو اپنے اوپر واضح وجود کر لے گا پڑھ لے گا یہ اوپر عمل کر لے گا خالق کے کائنات کے پیارے حبیب کا بھی وعدہ ہے رب کا بھی وعدہ ہے انہوں اسی جنت الفردوس کے اللہ تعالیٰ مقام عطا فرما دیا گے حضرات محترم حضور نبی
نبی کریم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ کے اندر نظرانہ عقیدت پیش کرنے تو پہلے ایک جناب کے گوش گزار کرنی ہے. اس قرآن کے اندر مال کے کائنات میں سارے دے حقوق بیان کیتے ہیں. میرے ذہن کے اندر بزرگان دین کی نظر کرم کا صدقہ ایک جملہ آیا ہے. رب العالمین نے پیارے حبیب پاک صلی اللہ علیہ وسلم کو قرآن کی دولت دے کے دنیا تے بھیجیا. سرکار نے تمام مخلوقات کے حقوق بیان فرمائے. سرکار نے تمام مخلوقات کے حقوق خود بیان فرمائے. اور چاہے قرآن کے تھرو آ جان, چاہے جناب مصطفیٰ کی حدیث کے تھرو آ جان. سرکار نے فرمایا کہ ہمسایہ کا خیال رکھنا ہے. سرکار نے فرمایا اف ملا تن ہر بال دین دے گی اف نہیں کرنا. سرکار نے فرمایا بھرا بڑھ کے رہنا ہے, کٹھیاں رہنا ہے. اتوں تک انسان تے رہ گئے ایک پاسے تاجدار کائنات مدینے دے والی مختار حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جانوراں دے حقوق بھی پیش کیتے ہیں, کھیتی باڑی کے حقوق بھی سرکار نے پیش کیتے ہیں. میرے حضور نے فرمایا شوقیہ شکار نہ کریا کرو, یہ رب نے تہاڈی غذا بنا کے تانوں بھیجی ہے. اگر ضرورت ہے تو شکار کر لیا کرو, شوقیہ طور کے اوپر شکار نہ کرو. میری سرکار نے فصلوں کے حقوق, کھیتی باڑی کے حقوق ارشاد فرمائے نے. میرے حضور فرماتے نے جان بوجھ کے فصلوں کو تباہ و برباد نہ کریا کرو. یا جیڑا نبی بے جان چیزاں کے حقوق بیان فرما لے گا تے انہاں غلاماں دی شان کی ہے جنہاں دے متعلق مصطفیٰ نے فرمایا رضی اللہ عنہ ورضوا عنہ. محبوبہ اعلان کر دے تیرے غلاماں تو رب راضی ہو گیا, اے رب تو راضی ہو گئے. ایک انسانہ دی شان ہے تے پھر انہاں دا مقام کی ہوئے گا جڑے مصطفیٰ دے گھر دے وچ آ جان گے, جڑے سرکار دے جناب قدمی لگ جان گے, جنہاں رب العالمین نے ارشاد فرمایا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. یارو سارے دی پاکی ناپاکی دا بیان مصطفیٰ نے بیان فرمایا ہے. میری سرکار نے فرمایا کپڑا کتنا میلا ہو جائے بندہ نماز نہیں پڑھ سکتا, کنی انسان تے جسم تے گندگی لگی ہوئے بندہ نماز نہیں پڑھ سکتا. یہ تیری میری گل مصطفیٰ نے کی ہے. جب مصطفیٰ کے گھر دے وچ مولا مرتضیٰ آ گئے ہیں, جب مصطفیٰ کے گھر دے اندر جناب سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ عالمہ فاضلہ آ گئی ہیں, جب مصطفیٰ کے گھر دے اندر حضرت حسنین کریمین آ گئے ہیں, تے او دا بیان کسے دنیا دار نہیں کیتا بلکہ رب دا قرآن بول رہا ہے. رب دے قرآن نے فرمایا لوگو تانوں حکم ہے ناپاکی دے قریب نہیں جانا, تانوں حکم ہے گناہ کے قریب نہیں جانا. میں کہ مولا مان لیا, رب نے فرمایا ہجے منیا نہیں, اگے بھی بات سن. میں کہ مولا کی رب نے فرمایا کہ تینوں حکم ہے ناپاکی دے قریب نہیں جانا, گناہ کے قریب نہیں جانا. رب نے فرمایا پڑھ میرا قرآن انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. رب نے فرمایا تو ناپاکی دے قریب نہیں جانا. میں کہ مولا گل کی دسنا چاہ رہا ہوں. رب نے کیا دسنا ہے چاہ رہا ہے تیرے واسطے حکم ہو رہے, مصطفیٰ کے غلاموں واسطے حکم ہو رہے. میں کہ مولا وہ کیویں؟ رب نے فرمایا تینوں حکم یہ ناپاکی دے قریب نہ جائی. علی کو حکم ہو رہے, فاطمہ کو حکم ہو رہے, حسنین کریمین کو حکم ہو رہے. میں کہ مولا کی رب نے فرمایا تو ناپاکی دے قریب نہ جائی. جب نبی کی آخری باری آ گئی رب نے فرمایا ناپاکی کے خبردار میرے نبی دے گھر والوں دے نیڑے نہیں جانا. سانو حکم ہے, سانو حکم ہے ناپاکی دے قریب نہیں جانا, سانو حکم ہے گناہ دے قریب نہیں جانا. جب مصطفیٰ کی آخری باری آ گئی, جب حسنین کریمین کی باری آ گئی, جب سیدہ تو نساء کی باری آ گئی, مولا مرتضیٰ کی باری آ گئی, انفسنا و انفسکم کی باری آ گئی, لحم و کلام کی باری آ گئی, جسموں کا جسم کی باری آ گئی. رب نے فرمایا خبردار خبردار خبردار. میں کہ مولا کی دسنا چاہ رہے ہیں؟ رب نے فرمایا خبردار تیرے حقوق ہور نے, انہاں دے حقوق ہور نے. میں کہ مولا او کہ رب نے فرمایا مسجد دا مولوی ہوے, امیر ہوے, غریب ہوے, زکات لے سکدا ہے, صدقہ لے سکدا ہے. رب نے فرمایا تیرے واسطے حکم ہے جب میرے نبی دی آخری باری آ جائے او کہ صدقہ نہیں دینا, او کہ زکات نہیں دینی, یہ تواڈے ہتھوں دا میل ہے, بلکہ اپنی پاک طیب طاہر مال دے وچوں پیسے کٹ کے سیدہ دی خدمت جڑی کرنی ہے قرض سمجھ کے نہیں بلکہ مصطفیٰ کی آج سمجھ کے فرض سمجھ کے کرنی ہے. یہ سارے حقوق ہور نے, نبی دی آل دے حقوق ہور نے. حضرات تیرے میرے اگے کوئی بندہ اچھا بولے کہ جناب رب دا قرآن نہیں بولتا, تیرے میرے سامنے کوئی بندہ
अंदाज में गल करे रब दा कुरान नहीं बोलता जब मुस्तफा दी मस्जिद होवे हजरत सैयदना उमर फारूक आजम जनाब खलोते हो एक बंदा मस्जिद नबवी के अंदर केलवी ठोके ते जनाब उमर पाक फरमाते ने ओ खबरदार तेनू पता नहीं आती रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तो मुस्तफा दे कोल आए है तू लाजवाब दे कोल आए है तू बिगड़ी बनवाने वाले दे कोल आए है तेनू पता नहीं अंदर माता अमालुकुम व अंतुम ला तशउरून अगर ते ऊंची आवाज में कटी तेरे अमाल जाया हो जाएंगे तेरी जनाब नस्ल खत्म हो जाएंगी पता चलिया तेरे हकूक होर ने साडे हकूक होर असी नमाज पढ़िए नमाज दे मुहताज आ मौलवी के हकूक बयान करते ने साडे कोल भी सुन लो मलंगा दे कोल हुक्की हुंदे ने सुभान अल्लाह हकूक हकूक की गल करना जा रहे हैं एक अच्छी नमाज पढ़िए नमाज उदों तक मुकम्मल नहीं होगी जब तक क़याम नहीं करेगा नमाज मुकम्मल नहीं होगी जब रुकू नहीं करेगा नमाज मुकम्मल नहीं होगी सजूद नहीं करेगा नमाज मुकम्मल नहीं होगी जब तक सलाम नहीं फेरेगा नमाज मुकम्मल नहीं होगी जब तक मुस्तफा के सलाम नहीं पढ़ेगा हसनैन करीमैन के सलाम नहीं पढ़ेगा आले इब्राहिम के दरूद नहीं पढ़ेगा मैं क्या मौला की दसना चाह रहे हैं रब ने फरमाया दसना चाह रहे हैं तेरे हकूक होर ने घर वाले के हकूक होर ने नबी के घर वाले के हकूक होर ने मैं क्या मौला ओ किवें रब ने फरमाया इब्राहिम तो लेके मुस्तफा की जात तक हर बंदे के ऊपर तेरे दरूद पढ़ना पड़ेगा और मुस्तफा की आल तो लेके हसनैन करीमैन तो लेके सैयदा फातिमा तो लेके क़यामत तक जेड़ा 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 सैयद आंदा जाएगा मैं मुस्तफा दा पोतरा दोतरा आंदा जाएगा ओदे ऊपर तेरे दरूद भी पढ़ना पड़ेगा सलाम भी पढ़ना पड़ेगा बख्शे जाना लेकिन बख्शे उदों जाने जब नमाज के अंदर मुस्तफा के भी दरूद पड़ेगा मुस्तफा की याद के भी दरूद पड़ेगा इस तो बड़ी और गुलामी की सनद और की हो सकती है अच्छा इमाम गजाली पता की फरमाते हैं इमाम गजाली कुल्ला शाह हुजूर फरमाते हैं कि तू नमाज पढ़े अच्छा एदे अंदर भी बड़ा फलसफा है बड़ी हिकमत है पहले तो वजू करके आ अपने जिस्म के अपना पानी साफ कर बाद खड़ा हो जा हाथ बन के खड़ा हो जा नजर इधर उधर नहीं करनी मैं कही आना ठीक है नहीं करनी रब ने फरमाया तेरे को क़याम भी करावांगा मैं कही आना करांगा रब ने फरमाया तेरे को रुकू भी करावांगा झुक लिया मौला झुक जावांगा रब ने फरमाया तेरी पेशानी मट्टी के ऊपर रखा के सजदा भी करावांगा मैं कही मौला करा लिया सारी हकरात और सकरात जेड़ी है सारियां हरकतां करके रब ने फरमाया खबरदार हुण बैठा तशहुद के अंदर हुण बैठा अत्तहियात के अंदर खबरदार अपनी नजर को उठाई ना नजर को जगो फिक्र ये किताबें सारी उठा के देख लो आलमगीरी फतावा रज़वी उठा के देख लो फतावा आलमगीरी उठा के देख लो हदाया उठा के देख लो कंज़ुल दुकाई उठा के देख लो फिक्र की जिन्नियां किताबें ने सारी उठा के देख लो तमाम मुहद्दिसीन उलमा फुक़हा दा फैसला है लोगों जो क़याम करो तेरे नजर जेड़ी है सजदे वाली जगह दे ऊपर होनी चाहिए जदों रुकू करो ते नजर पैरों के ऊपर होनी चाहिए जदों तुसी अत्तहियात दे विच बैठे होवो नजर तुहाडी झोली दे विच होनी चाहिए मैं क्या मौला ओ क्यों फरमाया इस वास्ते कि तू मेरे महबूब दे ओदी आल ते दरूद पढ़दा है अपनी झोली विच नजर रखी ते दिल दे विच ख्याल रखी मौला जी तेरे हबीब दी आल ते दरूद भी पढ़दे हो सलाम भी पढ़दे हो साडी झोली खाली है इस सलाम दा सदका साडी झोली भी पढ़दे साडे दिलों भी रंग रखे ये है मुस्तफा दी आल दे हकूक माशाअल्लाह क्या बात है ये है मुस्तफा दी पहले साडे विच दोनों च फर्क ही है असी सदका खा लीए ज़कात खा लीए गरीब होइए ते लेकिन नबी दी याद नहीं सदके दे हकदार भी होण ते सदका नहीं ज़कात दे हकदार भी होण ते ज़कात नहीं साडे किसे दादे दा साडे किसे परदादे दा साडे बाप दा भावें वली होवे गौस होवे कुतुब होवे अब्दाल होवे जो मर्जी होवे नमाज दे ऊपर ओदे ऊपर दरूद नहीं पढ़िया जाता
نماز دے اندر دے اوپر درود نہیں پڑھیا جاتا. مصطفیٰ دی یاد ہوئے پاویں 6 مہینے کا بچہ بھی ہوئے تے تیری نماز اتنی دیر تک مکمل نہیں ہوئے گی جنی دیر تک مصطفیٰ دی یاد تے درود نہ پڑھے گا، سلام نہ پڑھے گا. یہ سرکار کی ذات ہے، سرکار کے گھر والوں کے حقوق نے. یہ اگر چلتے جائیے تو کافی لمبی گفتگو تے کافی لمبی بحث چل جائے گی، لیکن جڑا موضوع ہے پھر وہ حدیث نعمت کے طور پر 2-4 گلاں جڑی جناب کی بارگاہ وچ کرنی ہے وہ کر دیتی ہے، لیکن اگے انشاءاللہ گل ہوتی گئی تو وہ بھی سنتے جاؤں گے. لیکن حضور تاجدار کائنات مدینے دے والی مختار حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ، بلکہ سنو ذرا ایک اور گل یاد آ گئی. اعلیٰ حضرت امام اہل سنت فرماتے ہیں لوگوں، حاجیو آؤ شہنشاہ کا کیے جی بولو، حاجیو آؤ، چلو مل کے نہ پڑھ دیے سارے. آپ فرماتے ہیں حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو، حاجیو آؤ، حاجیو آؤ، اللہ لے جو سارے سرکار دا صدقہ. حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو، حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو، کعبہ تو دیکھ چکے، کعبہ تو دیکھ چکے، ارے کعبے کا کعبہ دیکھ. نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ. کعبہ تو دیکھ چکے، کعبہ تو دیکھ چکے، کعبے کا کعبہ دیکھ. جی میں گل بیان کر لگا نا، گل یہ سرکار نے غلاماں دے بھی حقوق، چلو اتوں گل شروع کر لینے یہ گل اٹیچ ہو جائے گی. سرکار نے غلاماں دے بھی حقوق بیان فرمائے نے. ایک حدیث سن لو، حضور نے فرمایا کبھی بھی اپنے غلام کو کسی کے سامنے غلام کہہ کے نہ پکارو، نوکر کہہ کے نہ پکارو. اگر چھوٹا ہے تو بیٹا کہہ لو، بھرا کہہ لو، ویر کہہ لو، غلام کہہ کے نہ پکارو. ہو سکتا ہے وہ دل آزاری ہو گئی. جی سب تو بڑی مثال حضرت بلال پاک کی سرکار دو عالم مدینے دے تاجدار حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے پیش کی تھی. کالا رنگ تے حبش تے رہن والا کیتا عشق بلال نے دل لا کے، کلمہ چھڈ بلال نو کہن کافر، مارن پتھر تلیاں چ کل لا کے، کلمہ چھڈنا نہیں بلال آکھیا تسی ویکھ لو اپنا کل لا کے. پھر رب نے رنگ بلال دا ونڈ چھڈیا ہر حور دے متھے تے دل لا کے. او بلال پاک توجہ فرمایا جذرا امام الانبیاء تاجدار کائنات دا کلمہ پڑھنے والے میرے آقا دے غلاموں، جدوں فتح مکہ ہویا امام الانبیاء تاجدار کائنات مدینے دے والی مختار صلی اللہ علیہ وآلہ وسلم نے فتح مکہ کیتا. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں مکہ فتح کر لیا، اوتھے بڑے بڑے جابر قسم دے پہلوان بھی موجود نے، جابر قسم دے صحابہ بھی موجود نے، امیر ترین تاجر بھی لوگ نے موجود نے. لیکن ہن میرے کریم آقا علیہ السلام نے فرمایا لوگوں وقت آ گیا ہے کہ اذان پڑھن دا، تے اذان اج کعبے دی چھت تے ہوے گی. جناب سیدنا صدیق اکبر عمر فاروق اعظم طلحہ زبیر، حضرت جناب طلحہ زبیر، حضرت دیگر صحابہ بھی موجود نے. ہر بندے دی تمنا اے وے لگدا ہے سرکار مینوں کہہ دین کہ کعبے تے چڑھ کے اذان پڑھ. جناب صدیق بھی سوچدے ہون گے سرکار فرماؤن کہ سرکار شاید مینوں کہہ دین، مولا مرتضیٰ سوچدے ہون گے سرکار مینوں کہہ دین، حضرت عمر فاروق اعظم سوچدے ہون گے سرکار مینوں کہہ دین، حضرت عثمان سوچدے ہون گے سرکار مینوں کہہ دین. لیکن سرکار نے کچھ نہیں فرمایا. میری سرکار نے ایک آوازہ بلند کیتا. سرکار دے لبے انور کھلے نے، رحمت دے موتی لبے ناب چڑھتے نے پے. میرے آقا نے فرمایا لوگو اینا بلال. میری سرکار نے فرمایا بلال کتھے وے؟ حضرت بلال کتھے نے؟ عرض کردے نے لبیک یا رسول اللہ. آقا حکم ہوے. تاجدار کائنات نے فرمایا بلال تو
बड़ियां मारा खादियां ने मक्के दे काफरां ने तेरे ऊपर पत्थर रखे ने मक्के दे काफरां ने तेनू अग दे ऊपर लटाया है बिलाल तेनू बड़ियां तकलीफां दित्तियां ने मेरे आका जानी जान ने मेरे आका जानते ने हजरत बिलाल दे दिल दे अंदर की है मेरे करीम आका अलैहिस्सलाम हजरत बिलाल पाक रज़ी अल्लाह तआला नु आपने आखिया सी ना मेरे आका ने फरमाया सी बिलाल मेरे को होर आईयां ने मैं हर होर नु कोई ना कोई सहाबी दे दिता जदों लैबा मेरे कोल आई मैं आखिया लैबा मंग की मंगना है अर्ज कीता हजूर मैनू भी कुछ अता कीता जाए मेरे आका ने फरमाया लैबा असी तेनू अपना काले रंग वाला बिलाल अता फरमा दिता जे ते लैबा कहन लगी सरकार सारियां नू हसीनो जमील ते मैनू काले रंग वाला ते जड़ा जवाब मदीने दे ताजदार ने अरशा ते खलो के दिता है आका ने फरमाया लैबा चुप कर जा खामोश हो जा मैनू बिलाल नू पुछ भी लैण दे तेनू पसंद भी करदा है कि नहीं करदा बिलाल नू पुछ लैण दे मैनू जरा बिलाल नू पुछ लैण दे तेनू पसंद भी करदा कि नहीं करदा वो बिलाल जदों मेरे आका ने आके पूछया बिलाल असा तेनू हूरां दी सरदार लैबा नू दे दिता है ते बिलाल दियां अखां दे विचों आंसुआं दे कतरे जारी हो गए कदमी गिर गिर करदे ने सोहणिया मारा हूरां वास्ते नहीं खादियां जनाब पत्थर अपने सीने दे ऊपर हूरां वास्ते नहीं रखाए लजपाला मदीने दे लाड़िया मैं कोलियां दे ऊपर जनाब तप दे कोलियां दे ऊपर लेटिया हूरां वास्ते नहीं लजपाला मैं ते तेरे वास्ते लेटिया मैं की जाना हूरां दा हुस्न के ये कौन है आरिफ खड़ी भी फरमाते ने आपने फरमाया एक ही सोनी आते मैं की सोना आते सोना कमली ए वाला जिस दे सदके मैं मिलिया मैनू आते तीन ईमान बिलाल वेला आ गया है बिलाल वेला आ गया है बिलाल वेला आ गया लोगों को दसदा कि जड़ा मोहम्मद दे कदमां दे नाल लगदा है रब किवें अरूज अता फरमाउंदा है अर्ज कीता हजूर हुक्म होवे मेरे आका ने फरमाया बिलाल चढ़ काबे दी छत दे ऊपर काबे दी छत दे ऊपर चढ़ वाह बिलाल तेरे मुकद्दरां तो कुर्बान जावां हजरत बिलाल काबा दी छत ते चढ़े ने हाल थल्ले ते काल उते नबी दा इश्को जमाल उते वाह बिलाल तेरे मुकद्दरां तो कुर्बान बिलाल तेरे मुकद्दरां तो कुर्बान ए इश्क तेरे मुकद्दरां तो कुर्बान काबा थल्ले बिलाल ऊपर हजरत बिलाल ने जो काबा दी छत दे ऊपर चढ़े ने हजरत जड़ा मैं दसन लगा मुस्तफा दा मेरे आका दा भी हकूक के अंदर आ जाएगा गुलामां दी हकूक मेरे आका ने बिलाल को काबे दी छत दे ऊपर चाड़िया साडी मस्जिद दा रुख काबे दी तरफ शादी किथे काबे दी तरफ साडी मस्जिद दा रुख काबे दी तरफ बादशाही मस्जिद दा रुख काबे दी तरफ फैसल मस्जिद दा जनाब रुख काबे दी तरफ दुनिया जहान दे अंदर जिन्नियां भी मस्जिदां ने हर मस्जिद दा रुख काबे दी तरफ हजरत तवज्जो करिया जे मदीना शरीफ दा रुख काबे दी तरफ एक के जाके मैं दसन लगा जदों बिलाल पाक काबे दी छत ते चढ़े ने मुस्तफा करीम थल्ले तशरीफ फरमा दे हजरत बिलाल पाक नु किसे इश्क वाले ने पूछया होएगा बिलाल जदों हजरत दे अंदर अजान दी रुख काबे दी तरफ कीता सफर दे अंदर अजान पड़ी रुख काबे दी तरफ कीता बिलाल घर दे अंदर अजान पड़ी रुख काबे दी तरफ कीता जंगल दे अंदर नमाज अजान पड़ी ते रुख काबे दी तरफ कीता हुण का रुख किधर करना है हुण किधर करेगा बिलाल कहंदे ने आला हजरत दी जुबान दे अंदर हाजियो शहंशाह का रोज़ा शहंशाह का रोज़ा देखो काबा तो देख चुके काबे का काबा दे बिलाल पाक ने अज़ान शुरू की थी और इश्क वाले मुफ्ती ने को पूछिए बिलाल अज़ान पढ़नी है तो रुक के दम हजरत बिलाल फरमाते हैं लोग उधर करना है जिधर यार तो खड़ा हो जिधर यार दा चेहरा
میرا ہے جناب پھر میں جناب بزرگاں دے کولوں سنیا کتاباں دے اندر پڑھیا ویکھیا کی ہے جدھر جدھر میرے آقا گھومدے جا رہے نے بلال بھی اپنا چہرہ ادھر ادھر پھیرتے جا رہے نے حاجیو شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے کعبے کا کعبہ جدھر جدھر بلال رخ گھماوے جدھر سرکار دا رخ گھومدا سی نا ادھر بلال دا رخ گھومدا سی ہن میرا سوال ہے تانوں جے کوئی سمجھدار بندہ بیٹھا جواب دے ساڈی مسجد دا روکے کعبے کی طرف قبلہ مسجد نبوی دا رخ کدھر ہے کعبے کی طرف فیصل مسجد دا رخ تے کعبے دا محراب کدھر ہوے وہ بھی جدھر نماز مرضی پڑھ لو جماعت ہو جائے گی سچے کھبے لیکن وہ دا محراب کدھر بنے اللہ تعالیٰ سلامت رکھے کعبے کا جڑا محراب ہے نا مدینہ شریف کی طرف بنیا ہے وہ پرنالا ہے نا پرنالا لگا رحمت کا پرنالا جڑا لگا ہے وہ دا رخ ہے جدھر مدینہ شریف ہے نا پرنالا ادھر لگا ہے کسی ڈاکٹر کا کلینک ہوگا نا تے وہ دا کلینک نشان اتنے گلی دے اندر ہے تو باہر تیر دا نشان بنا کے لایا ہوتا بھی ڈاکٹر دی دکان تے اتنے تے جڑا پتہ ہے نا پر تیر والے نشان تے بندہ تردا جاوے کسی کریانے اسٹور دا ہوے یا کسی آفس دا ہوے تے انہوں نے تیر دے نشان دسن بھی ادھر ادھر ترے جاؤ تے رب نے رحمت تک پرنالے دا رخ رکھیا ہے یار دی طرف تے محراب بھی مدینہ شریف دی طرف بنیا ہے اور کتنی عشق والی گل ہے بلکہ جناب وہی جتنے پچھلا جمعہ مبارک چلے اسے شیر تو اپنی بات کا آغاز کریے ساڈا تے جناب عقیدہ ہے تو ہے ساڈا چین تے قرار سونیا کتے چھڑیا سن تو ہے ساڈا چین تے قرار سونیا تو ہے ساڈا چین تے قرار سونیا جی تو ہے ساڈا چین تے قرار میں نہیں کہتا 1,48,000 صحابہ کرام اور 1,24,000 انبیاء علیہ السلام 313 کم و بیش رسول دا جناب نعرہ ہے کی نعرہ ہے تو اے ساڈا چین تے قرار سونیا تو اے ساڈا چین تے قرار سونیا جی تو اے ساڈا چین تے قرار سونیا تیرے نال بسدی بہار سونیا تو اے ساڈا چین تے قرار سونیا جی تو اے ساڈا چین تے قرار سونیا تیرے نال بسدی جدو مکہ ہو گیا فتح سرکار اونٹنی کے سوار میں اونٹنی کے اوپر سرکار سوار میں تے سرکار دے پیچھے ایک بچہ سوار ہے ایک بچہ سوار ہے اگر پوچھیا جائے اس اونٹنی تے جڑا بچہ ہے حسنین کریمین دے وچوں کوئی سی جواب آئے گا نہیں کسے بادشاہ دا بیٹا سی جواب آئے گا نہیں کسے صحابی دا کسے جلیل القدر صحابی دا بیٹا سی جواب آئے گا نہیں جناب ابو بکر صدیق دی اولاد سی نہیں عمر پاک دی اولاد سی عثمان پاک دی اولاد سی مولا مرتضیٰ شیر خدا حلتا انفسنا و انفسکم آپ کی اولاد پاک سی جواب آئے گا نہیں سرکار دے پیچھے اونٹنی دے اوپر بیٹھنے والا بچہ کسی امیر ترین آدمی دا نہیں بلکہ حضرت زید بن حارثہ سرکار دے غلام آزاد کرنا غلام جن کا ذکر قرآن کے اندر بھی ہے انہوں کا بیٹا اسامہ بن زید سرکار دے پیچھے تشریف فرما سی اس بات کو پتہ کی چلتا ہے پتہ کی چلتا ہے کہ سرکار نے غلاموں کو حقوق دے کے آزاد فرما دیتا ہے جدو حضرت بلال پاک آگے پوچھے نا سرکار نے بلال کیڑی عبادت کرنا کی کرنا کہ تیرے قدمہ دی آٹھ معراج والی رات میں عرشہ دے اوپر رب دی عرشہ دے اوپر جنت دے اوپر اگی اگے سنی اگر اے جملہ اگر انسان بغض و عناد دی تعصب دی اہمیت اتار کے دیکھے تے سنے
ਇੱਕ ਗੁਲਾਮ ਨੂੰ ਸਰਕਾਰ ਪੁੱਛਦੇ ਪਏ ਨੇ, ਗੁਲਾਮ ਨੂੰ ਪੁੱਛਦੇ ਪਏ ਨੇ। ਤੇ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਕਿ ਜਨਾਬੇ ਬਿਲਾਲ ਦੇ ਦਿਲ ਦੇ ਵਿੱਚ ਵੈਸੇ ਖੁਸ਼ੀਆਂ ਦੇ ਪਹਾੜ ਫੁੱਟਦੇ ਹੋਣਗੇ ਕਿ ਨਬੀਆਂ ਦਾ ਤਾਜਦਾਰ ਮੈਨੂੰ ਪੁੱਛਦਾ ਪਿਆ ਹੈ। ਹੁਣ ਇੱਥੇ ਰੁਕ ਕੇ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਵੀ ਸਮਝ ਨਾ ਅਸੀਂ ਆਪਣੇ ਗੁਲਾਮਾਂ ਨੂੰ ਕਿੰਨਾ ਕੁ ਪੁੱਛੀਦਾ। ਚਲੋ ਅਸੀਂ ਗੱਲ ਕਰ ਲੈਂਦੇ ਹਾਂ, ਜਿਹੜੇ ਲੋਕ ਜ਼ਿਮੀਦਾਰ ਦਿਹਾਤੀ ਲੋਕ ਨੇ, ਇਹ ਪੱਠੇ ਲੱਦ ਕੇ ਲੈ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ ਸਵਾਰੀ ਦੇ ਉੱਪਰ, ਗਧੇ ਰੱਖੇ ਨੇ, ਕਿਸੇ ਨੇ ਕੋਈ ਆਪਣਾ ਕੱਟੇ ਬੱਚੇ ਰੱਖੇ ਨੇ, ਕੋਈ ਬੈਲ ਵਗੈਰਾ ਰੱਖੇ, ਉਹਦੇ ਉੱਪਰ ਪੱਠੇ ਲੱਦ ਕੇ ਲੈ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ। ਤੇ ਕਦੀ ਅਸੀਂ ਇਹ ਖਿਆਲ ਕੀਤਾ ਯਾਰ ਉਹਦਾ ਕੈਪੈਸਿਟੀ ਕਿੰਨੀ ਹੋਏਗੀ, ਕਿੰਨੀ ਕੈਪੈਸਿਟੀ ਹੋਏਗੀ ਜਿਹਦੇ ਉੱਤੇ ਜਨਾਬ ਉਹ ਚੀਜ਼ਾਂ ਰੱਖਣੀਆਂ। حضرت عبداللہ بن مبارک رحمۃ اللہ تعالی علیہ آپ نے بغداد شریف تو دمشق مصر جانا سی، مصر تے وہ اج کل ایک گڈیاں کرائے تے ملدیاں نے، 2D تے کار تے بساں وغیرہ کرائے، ادو اونٹ گھوڑے کرائے تے ملدے سن۔ حضرت عبداللہ بن مبارک نے اونٹ لے لیا کرائے تے اونٹ لے کے جدوں مطلب بغداد دے وچوں مصر جان لگے نا، ایک دنیا دا تاجر بہت بڑا آدمی کہنے لگا عبداللہ بن مبارک گل ہے جانا تو مصر ہے ہی ہے، اے میرا خط لے جائے، خط لے جا۔ آپ نے فرمایا لا نہیں بھائی میں نہیں لے کے جانا۔ فرمایا کیوں؟ کہنے لگے جی میں جڑا اونٹ دے مالک دے کولوں لیا نا اونٹ، وہ تے میں اپنی گل کیتی ہے بہن دی، اپنی گل کیتی، انہیں آخیا گل تے اپنی کیتی ہے لیکن اس کاغذ دا کتنا کو پار ہے، یہ کتنا کو وزن ہے، تو انج کر میرا خط لے جا۔ انہیں آخیا نہیں پہلے میں وہ مالک دے کو پوچھوں گا، اگر میں اجازت دے گا تو میں تیرا خط لے کے جانا ہے، ورنہ خط نہیں لے کے جانا۔ انہیں آخیا جی یہ کہنے لگے میں اونٹ کے اوپر بوجھ کیوں بنا؟ وہ بندہ بڑا پریشان ہو کے سوچنے لگا کہ تھوڑا نام کی ہے؟ کہنے لگے میرا نام عبداللہ بن مبارک ہے۔ کہنے لگے جی ہوں تسی مالک دے کو پوچھو یا نہ پوچھو، لیکن یہ دسو تسی کتنے بہ کے پڑھاؤندے ہو، میں تواڈے کولوں علم دین سیکھیا کراں گا۔ یہ میرے آقا علیہ السلام دے غلام و آخری بات غلامہ دے جڑے حقوق میرے آقا علیہ السلام نے معاشرے دے اندر امن دی فضا پیدا کی ہے۔ مسجد نبوی دعا کرو رب سارے نوں ویکھنی نصیب فرمائے، اس دیاں زیارتاں دے اندر نمازاں پڑھنیاں رب سارے نوں توفیق عطا فرمائے۔ میرے آقا دا مجمع لگا صحابہ تشریف فرما لے، میرے آقا درس و بیان کرتے نے پے، ایک صحابی آ کے عرض کردا یا رسول اللہ مدینے دے تاجدار رات دا میرا بچہ گم ہو گیا ہے، دعا فرماؤ میرا بچہ رب جاوے۔ حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے حلیشۃ اللہ والے ہتھاں نوں تانے کیتا، ہتھاں نوں رفع یدیہ اپنے ہتھاں نوں بلند نہیں کیتا۔ ایک بندہ پیچھے مڑ کے کہنے لگا یا رسول اللہ سونیا ایدا بچہ میں باغ دے اندر کھیلدا ویکھیا ہے، ہلے اوتھوں ہی میں آ رہی ہوں تے بچہ ایدا کھیلدا پیا۔ وہ بندہ جلدی جلدی اٹھیا تے جناب اس باغ دی طرف جان واسطے مسجد دے وچوں باہر نکلیا۔ میرے آقا نے فرمایا جلدی کرو اینو میرے کولوں بلا کے لے کے آؤ۔ میرے آقا نے اونوں بلایا، آقا نے فرمایا میرے کول بیٹھ جا، میری ایک وصیت یاد رکھی۔ یا رسول اللہ کی وصیت ہے؟ میرے آقا نے فرمایا تو اپنا بچہ لے کے جانا ہے۔ یا رسول اللہ لے کے جانا ہے، وہ دی ماں تڑپدی ہوے گی، وہ دا ویر تڑپدا پیا، میں تڑپدا پیا، رات دا نوں ویکھیا نہیں۔ یا رسول اللہ صبح دا اپنا بچہ نہیں ویکھیا۔ میرے آقا نے فرمایا میرے غلاماں بچہ تے گھر دے اندر لے جانا ہے، تو اپنے سینے دے نال لائی لانے، وہ دی ماں نوں تسکین مل جانی ہے، وہ دے پتر نوں، وہ دی جناب بھراواں نوں تے بھیناں نوں تسکین مل جانی ہے۔ لیکن ایک میری نصیحت یاد رکھی، وصیت یاد رکھی، جدوں باغ دے اندر پہنچ جاویں اوتھے اپنے پتر نوں بیٹا کہہ کے آواز نہ ماری، پتر کہہ کے آواز نہ ماری، او دا نام لے کے اونوں پکاری یا اللہ۔ یا رسول اللہ حکمت کی ہے؟ میرے آقا نے فرمایا ہو سکتا ہے اس باغ دے اندر جڑے بچے کھیلدے پے نے انہاں دے اندر کوئی یتیم بچہ نہ کھیلدا ہوے، جدوں تو اپنے پتر نوں پتر کہہ کے آواز مارے گا وہ دل دے اندر بھی خیال آ جائے گا کاش میرا باپ بھی اج میرے کول ہوندا، مینوں بھی پتر کہہ کے پکاردا، مینوں بھی سینے دے نال لاوندا۔ میرے آقا نے فرمایا دوسری وصیت دے دے جدوں او دا نام لے کے پکاری اونوں اوتھے پیار نہ کری، اونوں لاڈ نہ کری، اونوں بوسے نہ دیویں، گھر جا کے جنہ مرضی پیار کر لیں، ہو سکتا ہے میرا کوئی یتیم امتی اوتھے کھیلدا ہوے او دا دل نہ ٹوٹ جائے۔ میرے آقا نے بھی فرمایا حضور فرماؤندے نے کدی کدی کسی بیوہ دے سامنے اپنی بیوی نوں پیار نہ کرو، کدی بھی کسی بے اولاد دے سامنے اپنے پتراں نوں پیار نہ کرو، کبھی بھی کسی امیر جناب بندے دے سامنے، کسی بھی غریب بندے دے سامنے اپنی دولت دا جناب پرچار نہ کرو۔ میرے آقا نے فرمایا خیال رکھیا کرو رب نے تانوں حقوق عطا فرمائے نے۔ آقا فرماتے نے پوچھیا جائے گا قیامت والے دن او نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا ہر عمل ساڈے واسطے حضور ہر بندے دے حقوق نبی رحمت نے عطا فرمائے نے۔ اگر والدین نے میرے آقا نے فرمایا اف بلا تنہر، والدین دے کے اونچی نہ بولیا کرو، انہاں دے چہرے نوں محبت دے نال ویکھیا کرو، جنی باری ویکھو گے رب جناب حج مبرور دا ثواب عطا فرماوے گا۔
ہمسائے نو تنگ نہ کریا کرو بلکہ صحابی آ کے کردہ سونیا ساڑھے تے زیادہ حق کہتا ہے میرے آقا نے فرمایا جدا دروازہ قریب ہے وہ تو میرا صاحب وہ تیرا ہمسایہ ہے وہ دا خیال رکھیا کر میرے آقا نے فرمایا جانوران دے سامنے کسے جانور نو ذبح نہ کریا کرو آقا نے فرمایا کسے درخت نو نجائز نہ کٹو کسے جناب جانور نو مارو نہ حضرت ابو مسعود فرماتے ہیں میں ایک جانور نو ماردا پیا نبیوں دے رحمت دے تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے پچھوں آواز ماری آپ نے فرمایا تحمل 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 وہ تحمل کر تحمل کر تحمل کر نہ مار اپنے جانور نو نہ مار اپنے غلام نو کدی کسی نو نہ ماری عرض کرتا ہے حضور میں معافی عطا فرما دیو آقا نے فرمایا معافی ایک صورت کے اندر ملے گی جی آپ نے اس غلام نو تو آزاد کرے گا عرض کرتا ہے سونیا جی رب اس بات کے اوپر راضی ہے کہ میں اپنے غلام نو آزاد فرما دیتا ہے ہر چیز دے حقوق میرے مصطفیٰ نے عطا فرمائے ہر چیز دے حقوق مصطفیٰ نے عطا فرمائے حضرات سانو سمجھنا چاہیے سوچنا چاہیے اسلام دے مطابق زندگی بسر کرنے واسطے یہ رہبر جڑے ساڈے واسطے سرکار نے فرمایا نا خاتم النبیین لا نبی بعد میں آخری نبی ہے میرے تو بعد کوئی نبی نہیں ہوئے گا آقا فی عادی رہبر کون ہوں گے آقا نے فرمایا میری امت دے اولیاء اوزام تانوں دین بھی دسن گے تہاڈا تزکیہ نفس بھی کرن گے تانوں دسن گے بھی تانوں سیدھے رستے تے بھی لاؤن گے تانوں رب دے نال بھی مناؤن گے اسی اپنا دامن کسی کام دے نال جوڑ کے اسی انہاں کو مصطفیٰ کریم دا دین سے کہ اپنے نفس دا تزکیہ کرا کے انسان جنت حاصل کر سکے تو جے کہو جی شتر بے وہاں کی طرح دولت آگئی پیسہ آ گیا جتر مرضی انسان تریا پھرے انسان کبھی بھی کامیاب نہیں ہو سکتا اپنا واسطہ انہاں لوگوں نے نہ لاؤ جنہوں نے دنیا میں چھاڑ کے رب نہ لوگ لگائیے انہاں کو طریقے پوچھو دسو پوچھو انہاں دے کولو تاکہ انہاں دی نسبت دے نال جناب تہاڈے نال کوئی مالک تے شیطان دے ہاتھ کنڈے جڑے نے تھلے رہ جان گے تسی بھی رب دے نال واصل ہو جاؤ گے رب دے نال جناب تعلق قائم ہو جائے گا جو بندے دا رب دے نال تعلق قائم ہو جائے گا پھر کسی دا بھی حقوق انسان نصب نہیں کرے گا اللہ دی بارگاہ سوائے مال کے قاعدہ سب پیارے حبیب تے صدقہ عمل دی توفیق عطا فرمائے اور حقوق